دیاں بے موسم ساون لائے آواز آندا ہا پاک بی بی دا میڈا ویرن بے گناہ ہے آدھی ای جی میں حق ہن تیرے روون دے نہیں کیتے بھین ادا صدقے صدقے جی میں حق ہن آواز جی بسم اللہ کرنا آواز لکھوا رکھاں آواز آندا ہا پاک بی بی دا میڈا ویرن بے گناہ ہے آدھی ای جی میں حق ہن تیرے روون دے نہیں کیتے بھین ادا ہے دھی امیر دی ہووے یا غریب دی حیاتی ہووی دھی امتی دی ہووے یا سید دی ہر دھی پے کے گھر چوں دو چیزاں حسرت نال گھن دیئے ذہن مسائبت رکھے کیڑیاں چیزاں جین دی ہووے تا پے کے گھر چوں عید گھن دیئے شالا جوانی مانے جڑا مر ونجے تو وقت پے کے گھر چوں کفن گھن دیئے قسمت علی دی دھی دی اپنی جنہ عید گھننی ہے سکوفے بابا مارے گیا میں نے علم دی قسمیں جنہ کفن دیواری آئی تنہ شام چپے کے غریب ہو گئے جنہ فضا دوائن آندائی غازی توڑے کوئی داؤا بچاون آلی مر گئی میں صدقے تھی وہاں ایک لفظ بھی آدھا میں اتوین شروع کرداں بابا سید بیٹھے ہوئے معافی دی بیٹھ دھی مر ونجے قبر کتھے بن دیئے پہلی ترجیح ہوندی ہے بھائی جان پیکا قبرستان پہلی ترجیح پیکا قبرستان میں بانی دی حیثیت نال ہاں انشاءاللہ بشرط زندگی 22 فروری پول ونوئی تے صبح 10:30 بجے پرسوں صبح 10:30 11 بجے پول ونوئی تے 22 فروری نو بشرط زندگی بانی آندی طرفو ہے اعلان کر لے ہے مرونجے نا دھی پہلی ترجیح ہوندی ہے پیکا قبرستان بھائی جان بھیراوان دا شہر پہلی ترجیح مستور دی قبر بھیراوان دا شہر دوسرے نمبر تے ہوندے پتران دا شہر آجی مولا تینو شام لائے ونجے دعا منگ شرح شام دے حالات ٹھیک ہوں گے شام ون دیکھ ایڈی غریب ہے نہ بھیراوان دے شہر قبر بنی ہے حیاتی ہوئی نہ پتران دے شہر قبر بنی ہے قبر ون بنی ہے بھیرا دے قاتل دے شہر آج بھی ہر عید دی رات وینا دے بی بی آدھی حسین بھین کلی رہ گئی ایک جگہ تیران دے ایک جگہ تیران دے ولا نہ چھیڑ تھوڑا کھول کے ران دے تھوڑا کھول تھوڑا جی کھول دے بس اتھی ران دے بس ہونا تو نہیں لمنا اور میں قربان ونیا دوسری واری شام دے بارو آ کھڑی ہے تھوڑا ایک کو کم کر چھوڑو ایک کو تھوڑا کم کرو مائک لو تھوڑا جی دوسری واری شام دے بارو جاگیر جعفریہ میری سین دا باغ ہے اس سے باغ وہ درخت آئی جن نال پہلی واری حسین دے سر علی سانگ کھڑائی ہاں بی بی صدے اما فضا جی مرونی فضا ونج دیکھاں جنہاں پہلی واری آئی آئیم اتھائیں ایک شرین دا درخت آئی عربی اچھ تغر آدن تیری زبان اچھ شرین آدن آج بھی دے دے انہا دیگر لے شرین دے پتے مرجھا کر دے کچھ سادہ لو مومن آج بھی آدن جی شرین جی نہ لایا کرو جی او دے پتے مرجھا ویندن او جی چنگا نہیں ہوندہ ضرور لایا کرو جیڑے حسین دے ماتمی ہوئے نا تسی شرین ضرور لایا کرو کیوں درخت ہے چو حسین دا ازادار درخت شرین جدن دی سانگ حسین دی شرین نال کھڑی آئی آج بھی دین ڈھلن لگے شرین دے پتے مرجھا ہوئے آج بھی دیگر لے شرین آدھا کھڑا ہوندے حسین تیرے پتران دے وڈے ارمان حسین تیری بھینی دے وڈے ارمان میں پڑھ لوں چالا تسی برداشت کر لو میں قربان جاؤں جتنے ماتمی بیٹھے ہو نا جی فضا ٹریے ڈٹھس شرین دے پتے خشک پتے ہیں جو خون دے قطرے دائیں واپس ولی اٹھی لٹی موت بھرا دی
جل بھرا دا موجزہ دیکھ بابا جی ٹر گئے سجنن دیاں نشانیاں چنگیاں لگ دیاں حیاتی ہوئی مدت دے بعد بھین دی دید پئیے بھرا دی بیٹھک تے حیاتی ہوئی پکھیاں کو مردہ ڈٹھس بائی جان میری سین اچھائیں ترائیں وین کی تن آج بی بی دے سوئم دی مجلسے پرسو شہادت گزاری وے آج سین دا سوئم ہے آخری پرسے کوشش کریں اس مجلس میں آخری سمجھ کے باویں وقت کہیں دی قسمت ہو سی تو حسین دی مجلس نصیب تھی اس علاقے آلے پہلا وین کی تیس حسین پکھی مرد پائین بھائن جیندی ہیں صدقے دھیاں لی دی راضی بھی اوین کر کے آدھی نہیں بھلدا تیڑا بھج دے گھوڑے تو کھلن تری جوین کر کے آدھی نہیں بھلدا تیڑا وہندے دی مانتے تو سمری ونا اماتمی ہوئی اوین آئی میری سینی میں مٹی تے سمدھی گئی ہے فضا نبز تے آت لائے انہا للہ و انہا الہ راجعون اچھا وین کر کے آدھی سجاد مہاری جلدیا تے ساری سنگت نکھڑ دی بئیے ڈھائے کعبے دیا دیوار گئیے مایوس شریعت علمان وین کر کے ہر بندہ شامل ہو سی جتنے ماتمی اور فضت ہر جھولی پایا دھی علی دی دکھوں تجھے اندر چھڑا گئی پہلا وین کر کے آدھی وطل تے مریا تیرے مرن دے مول پوینا حیاتی ہوئی دو جوائن آئے آج اکبر ہوئی آتری جوائن آئے آج پیکے ہوئینا ممبر دی قسمیں سجاؤ دے پاس ڈٹھایا ہولے ہولے آدھی بیٹھی ہے سجاؤ دے شریعت دا قانون ہے شریعت دا قانون ہے کوئی مر ونجے تے تو بہتر کون جان دے کوئی مر ونجے شریعت آدھی ہے جلدی غسل جلدی کفن جلدی نماز جلدی تدفین فضا دیئے میں تنو کے رائے علی دی دیئے کائنات دے مالک دی دیئے جتنے ماتمیوں میں دادرانا ادب نال پڑھنا دیا آپ ہوئی نہ دے غسل میں کدی نہیں پڑھے درجات بلند ہوئے علامہ وزیر ہے در نجفی صاحب دے انہاں دے جملے پہ پڑھنا فرمائے دے رانے کوثر دا پانی آیا جتنے ماتمیاں نوری کناتا لگیاں حورا بھی آئی ہے مستورا بھی آئی ہے حیاتی ہوئی ہوا بھی آئی ہے آسیہ بھی آئی ہے مریم بھی آئی ہے سارا تو پہلے دکھے پاسے علی بی بھی آئی ہے جیڑی پاسے تو اچھا کے آدھی یکی بھال تیرے رلن دے بدے ارمان آدھی یکی بھال بھراوہ دی مکان جھلے اللہ مان ہرنے ہو جی بابا لکھوار دھیاں لی دیا راضی نوری کنات لگی بھائی جن کوثر دا پانی آیا زندگی ہوئی علامہ وزیر ہے درد جملے پیا پڑھ دو او فرمائے دے رہا نوری کنات لگی ہے سجاد پانی کھڑا دے اوکھے جملہ تے آگیا علامہ صاحب فرمائے دے رہا نے جا دکھا غسل آئی دیگر دا شروع آئے رات ڈھال گئی ہے ادھی رات دل سجاد وین آئے دادی وہ غسل نہیں ہویا آدھی اجڑ گئی میں سار تے پانی پہنی آیا میت حل ہوئی ہے آدھی میرے سار تے پانی لپا میں تسے دی بھائن آدھی میرا سار زخمی ہے اللہ مان جی بابا جی ماتم سونے لگ دے بھئی ماتم سونے لگ دے اس لئے بیمار دی رات ودی ہے جنہاں فضا کھائے سجاد کفن پہ کنے ہوئے بیمار نے اپنی آبا لہائی ہے آوازاں دیا ہاں جاری دے کفن بن پوسی جتنے ماتمیوں فضا کفن پوائے سجاد سراندی آیا سراندی آلے پاسے بے کے ہول پہاڑ تو وڈا جملے جڑا ہونا دا پیا کردہ مسائب دا
ہولے ہولے آدھا بیٹھے اماں میری غربت تیرا جو نتھی میں اگر آنکھیں جنت دا کفن منگا دے ہو اگر آنکھیں جنتی کفن بابا حسین آپ پواوے حسین دا نام آئے یا بی بی دی میت حلی ہے اچھا وین آئے یہ نہ پوا میں راضیاں حسین کو نہ بلاوے آدھی اکیوے نہ بلاوا پھرا نہیں لگدا آدھی لگدا پھرا ہے لیکن آپ نسا میں کوئی کفن پوایا آدھی ایوے لگی آئے مجھے میرا لگدا ہی کچھ نہیں آدھی میری بھر جائیں نال علمان جی بابا ہر بندہ شامل ہو سیرے ماتمی بیٹھے کفل مل گیا بابا اوکھا ویلہ قبر تیار ہو گئی اوکھا ویلہ اوکھے ویلے سجن یاد آنے بھائی جان سجن سنبھالنے شروع کی تھے کہیں کو آدھے مدینے آلے جلدی آؤ بچاون آلی بر گئی زندگی ہوئی کہیں کو آدھے کربلا آلے جلدی آؤ بچاون آلی مر گئی اکبر جلدی آ پالن آلی مر گئی ایدہ ڈالی نادی زینت مر گئی اس علاقے آلے اجے جملے نائن مکے ہوا معطر ہوئیے میرے سلام میں محمد وقت فضا معطر ہوئیے میرے سلام میں علیہ میں حسنہ چوتا ہی اجیہ وین آئے جو نگری شام دی حلی ہے اچھا وین آئے اگیا ونالے امیر آئے میں کربلا دا غریب آدھے اکبر دا تو سبب میں نکھڑی دا بابا سبحان اللہ جی بابا لکھوار سارے آگئے اچھا مستور دا میت ہوئے فقہ جانن والے لوگ بیٹھے بزرگان بھی بیٹھے سارے جان دے مستور دا میت ہوئے حکم قبر چی وارث لہوے یا بھرا لہاویں یا بچڑے لہاویں میں قربان ونجا پترو ہوئے آئین جڑے کربلا سم گئے بھرا ہوئے آئین کئی مدینے آئین کئی کربلا سم گئے ممبر دی قسمیں بیمار دی رت ودھیے جو میت قبر اچ کون لہے سے اس علاقے آلے ہولے ہولے آدھا کڑے توڑے کوئی تا ہوا میرے نال جنازہ میت قبر اچ لہا ہوا علم دی قسمیں اجھے جملے نائن مکے یہ چارہ ہاتھو قبر اچ بہر آئے اچھو وین آئے ساکو نے ایسا دفلے دے آئے سجادہ دے کون ہوئی اوکھے ویلے آمن والے اچھا وین کر کے آدھل اسان ریت ہے ایلی اکبر دیا ہے اجڑے ملک دمادمگار شاہ آج فجر کمامے ہے وہ دسیا ہے اور دوانی مادہ چھکڑی شاہ آدھل اسان ملنا ہے اور باتا آدھل اسان ریت ہے اور اسان ریت ہے علی اکبر دیا آئے اجڑے ملک دا شاہ ساکو فجر کمامے آئے وہ دسیا ہے اور دوانی مادہ چھکڑی شاہ آدھل اسان ملنا ہے امڑی کو گیا عبادت وچے گھبرائے متا صدقہ سمیں جکے اکبر دا ساکو امڑی گالنا جی بابا جی بابا جی بابا لکھوار جتنے ماتمی ہو بھائی جان میں سچیندہ کھڑا اے برداشت کی میں کرے سین جدہ میت سیادہ ہوئے قبر چلائے ونجے بھائی جان قبر بند کرن تو پہلے تلقین پڑھ دے آئے نا ایک بندہ مونڈا حلے دے بیاد ہے اسماء افہم سنتے سمجھتے دا پہلا امام علی ہے دوجہ حسن تریجہ حسین بارہویں تائی نا چیندے ہو نا بابا اے جتنے ماتمی بیٹھے ہوئے بسم اللہ دا ثواب ہوئے میرے بزرگ ملک نظر حسین چھڑیندو انہاں دا خون دا قلم دا لکھوئے دوڑائے جڑا میت قبر چلہ گئی حیاتی ہوئی و تلقین جو پڑی نے و تو ہویا کیا ہے
اگلے سال تائیں میں راضی ہاں ایو بنتے نو جتے یاد آسی مسلح تائیں ہاں جاسی جنیر صاحب فرمائے دے رہا دے سجاد نے جان تلقین پڑھی او بیٹھا پاکر میات کو چھلے او تلقین چناب حسین دہا گیا میات بی بی دا ہن باتا حل آواز آیا میڈا قیدی بچنا یہ نام سنا والے آدھی سنبھائن پھرا اور مدد کر لینا او سجاد نے جا او سجاد نے جا تلقین پڑھی او بیٹھا باکر میاں جی بابا لکھوار دھیاں